صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ خوش پیا وسے شالا تے مان خدای داوے یار خوش پیا وسے شالا تے مان خدای داوے یار تے لکھ پروان کوئی ساڑی رہی داوے یار خوش پیا وسے شالا تے مان خدای داوے یار خوش پیا وسے شالا بہاول حق ملتان دا صدقہ بہاول حق ملتان دا صدقہ تے محکم دین سیران دا صدقہ تے محکم دین سیران دا صدقہ تے عبد القادر جیلانی دا صدقہ تے عبد القادر جیلانی دا صدقہ تے زہرا پاک دے جانی دا صدقہ تے سونے پیر فرید دا صدقہ تے سونے بابا فرید دا صدقہ تے صدقہ اوے صدیب یار بدر کڑھائی داوے یار خوش پیا وسے شالا تے مان خدای داوے یار خوش پیا وسے شالا تے مان خدای داوے یار تے لکھ پروان کوئی ساڑی رہی داوے یار خوش پیا وسے شالا جلال الدین بخاری دا صدقہ جلال الدین بخاری دا صدقہ تے قبلہ عالم مہاری دا صدقہ تے قبلہ عالم مہاری دا صدقہ تے خیر پوری دی یار دا صدقہ تے صدقہ جمال دیوے یار قرآن پڑھائی حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ ایسا حافظ ہے جہاں فجر ڈیم نماز پڑھیں دے سجے پاسے لے حافظ کھبے پاسے لے نادرہ حافظ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ اپنا مزار ہے ملتان شریف دے اندر ہون بھی جڑا بھی حافظ قرآن دا حافظہ مقصد ہے کہ کچا ہو گئے تو اتھوان کی دعا کرے اللہ تعالیٰ کرم چا کریں دے
کیونکہ میں اتھے حاضر لیتی ہے تا الحمدللہ جلے اتھا گیا تا کیا بات ہے، کیا بات ہے جنہا قرآن دینا سچی یاری لئی اللہ جاندہ مقام مدوکر ہے۔ جلال الدین بخاری دا صدقہ، جلال الدین بخاری دا صدقہ، تے قبلہ عالم مہاری دا صدقہ، تے خیر پوری دی یاری دا صدقہ، تے صدقہ جمال دیوے یار قرآن پڑھائی داوے یار خوش پیاں وسے شالا تے مان خودی داوے یار خوش پیاں صدقہ حافظ انور جنیدہ تے اچ بغداد دے پاک پتندہ، صدقہ حافظ انور جنیدہ تے اچ بغداد دے پاک پتندہ، تے چاچڑ والی کوٹ مٹھڑ دا، تے صدقہ بلال دیوے یار باغ سڑئی داوے یار خوش پیاں وسے شالا تے مان خودی داوے یار خوش پیاں وسے شالا